پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی ہندو انتہا پسند حکومت دی طرفوں یو پی اور دوئی ریاستوں وچ ان مسلمانوں دے گھراں کو تباہ کرنے دی مہم عروج اُتے ہے جنہاں سن توہین رسالت دے مجرماں دے خلاف احتجاج وچ حصہ کیتا۔ بی جے پی حکومت انہاں مسلمانوں دے گھر اس واسطے تباہ کر رہی ہے تاکہ انہاں کو ملعون بی جے پی نیتیاں دے خلاف احتجاج تھیں روکیا جا سکے۔ مسلمانوں دے گھراں کو بلڈوز کرنا بھارتی حکومت سن غاصب اسرائیل تھی سکھیا ہے۔ ہندوتوا انڈیا اور سیہونی اسرائیل دونوں مسلمانوں دے خلاف نسل پرستی اور ظلم و جبر دے جرائم دا ارتکاب کر رہے ہیں۔ مودی حکومت دی انہدامی مہم دا مقصد انہاں لوکاں کو زبردست پیغام دینا ہے جڑے ہندوتوا دے اشارے ہوتے نہیں چل رہے۔ مودی حکومت دی طرفوں یو پی اور دوئی ریاستوں وچ مسلمانوں دے گھراں کو مسمار کرنا دا مقصد بی جے پی نیتیاں دے توہین امیز ریمارکس دے خلاف اٹھنے والی آواز کو خاموش کرنا ہے۔ مسلمانوں دے گھراں کو مسمار کرنا نال مودی دی فسطائیت اور نسل پرست چہرہ پوری دنیا دے سامنے ننگا ہو گیا ہے۔ حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شان وچ بھارتی ملعون نیتیاں دی طرفوں گستاخی سن نہ صرف بھارتی مسلمانہ بلکہ پوری دنیا دے مسلمانہ دے دلاں کو شدید صدمہ پہنچایا ہے جس کا شدید رد عمل سامنے آ رہا ہے۔ عرب دنیا تھی ہندو ملازمین کو کڈنا اور بھارتی مصنوعات دا مکمل بائیکاٹ کرنا دے مطالبات زور پکڑ رہے ہیں۔ بی جے پی دے حواریاں دی طرفوں توہین امیز تبصریاں تھی بعد سوشل میڈیا ہوتے بھی غم و غصہ پھیل گیا ہے۔ مسلمانہ دا آکھنا ہے کہ پیارے نبی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی محبت اساں دے ایمان دا حصہ ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام دی توہین کو کسے صورت بھی برداشت نہ کیتا جل سی۔ انہاں سن عالمی دنیا تھی مطالبہ کیتا ہے کہ توہین رسالت دے مجرمہ کو کیفر کردار تک پہنچایا جلے۔